دریا دا سیلابی ریلا جیہڑا آیا ہے تے کافی سارا دریا دے وچ اٹ سٹ گیا ہے۔ ایہہ ویکھو نا، مٹی بڑی سٹ گیا ہے۔ ایہہ لے وی کھب گیا، کھبڑی دے وچ کھبیا۔ لے وی، ایہہ کون؟ ایہہ تے کھبی لائی بیٹھا۔ ہاں، جیہڑا لمے قد دا ہوسی نا، اوہدے کولوں ہتھیار اوکھا ڈنگنا لگدا ہے۔ فیضان دا قد جیہڑا ہے نا، کافی سارا لما ہے تے بڑا اوکھا ڈنگنا لائی جاندا ہے۔ اتنے تھوڑا جیہا لاون لگا، چھوٹے چھوٹے پانی تے اٹھ گیا۔ اچھا۔ چل، ایسے پاسوں لائی جاؤ۔ کوئی نہیں، دوویں پاسے۔ ریلا جدوں آیا ہا 31 اگست نوں، ساڈے گاؤں دے وچ پانی وڑیا ہا صبح 5 وجے۔ تے اتلیاں فصلاں ریج ہو گئیاں نیں، مونجی لگی ہوئی آہی۔ کچھ جوار دے پٹھے، کچھ کماند ہن۔ صرف خراب ہوئی ہے فصل تاں مکئی دی ہوئی ہے۔ کوئی پٹھے آہن مکئی دے یا پکاویں مکئی کسے گڈی ہوئی آہی، جس طرح میں لائی ہوئی ہن 4 کنالاں مکئی دیاں، اوہ میریاں گل گئیاں نیں۔ ایہہ اٹ تسی ویہندے پئے نیں، اٹ دیاں کھریپڑیاں جیہڑیاں نا، ایہہ ایان ہوراں کچھ توڑ توڑ کے سٹیاں نیں۔ ایہہ ویکھو نا، ایہہ جیہڑی چھوٹی چھوٹی واہی ہے، اوہ گل سڑ گئی ہے، تے جیہڑی جوار وڈی آہی، نسری ہوئی آہی، اوہ تسی ویکھ رہے نیں، سک تے بالن ہوئی کھڑی۔ ایہہ دریائے راوی دے جتھے دریا واہندا، اوتھے ایہہ سڑک جاندی ہے، سڑک دا نام و نشان ہی کوئی نہیں۔ ایدوں ہی پانی آیا ہا تے ایسے ڈبے نوں آ وڑیا ہا، جیہڑا ساڈے پنڈ دے نال نال 1988 دے وچ ایتھے دریا واہندا رہیا تے ایتھے پانی حالی تک کھڑا ہے۔ تے جیویں جیویں پانی ہٹیا ہے، سک گیا ہے، بھائی ہوری اپنی مدد آپ دے تحت سنی مٹی نال، کہیاں نال، ایہہ تسی ویہندے پئے نیں، کچیاں دیواراں دوبارہ بنانیاں شروع کر دتیاں نیں۔ ایہہ تسی ایہہ ویکھ رہے نیں ڈھاری دی کندھاں دا ایرا جیہڑا ہے نا۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ کرنے آں اج دا ولاگ شروع۔ دریا دا سیلابی ریلا جیہڑا آیا ہے تے کافی سارا دریا دے وچ اٹ سٹ گیا ہے۔ ایہہ ویکھو نا، مٹی بڑی سٹ گیا ہے۔ ایہہ لے وی کھب گیا، کھبڑی دے وچ کھبیا۔ لے وی، ایہہ کون؟ ایہہ تے کھبی لائی بیٹھا۔ ہاں۔ کچھ بچے کھبی لا کے کٹی لائی کھڑے آ۔ بہوں وڈی اوہدے لائی ہے پٹی دی آ۔ 1 کلو والی مچھی دی ہو جائے۔ نیلے بھی ہوئے تے نہیں ہو جا۔ نہیں، پیچھے ہو جا۔ ایان خدار پر۔ لے بھئی ویرو، دعا کرنا بھئی سانوں نا مچھی جلدی توں جلدی ڈنگلے دے وچ لگ جاوے تے بڑے شوق نال پکا کے تے کھاواں گے۔ ہاں۔ ونڈ کے لانے۔ ٹھیک ہے نا؟ چل۔ چل۔ اینوں لا۔ کافی سارا نقصان کر گیا دریا دا پانی۔ تے فائدہ سانوں ایہہ ہویا ہے بھئی اس پانی دے وچ مچھی ہے۔ بس اسی پنڈ دے لوک جیہڑے ہن تے اتھوں دے وی لوک کچھ آ کے ایتھوں مچھی پھڑدے نیں۔ لائی جا چھوٹا چھوٹا، تیزی نال، تیزی نال ٹور۔ تینوں میں آکھیا وی مگرے ڈنگرے دے نہ ٹور تے نہ آ مگرے۔ ایان بھائی تے ایان بھائی جیہڑا نا پانی اتھے ڈُگھا آ گیا، انہاں کوں ڈنگلا نہیں صحیح لگدا پیا تے ابو تے ایان بھائی ہن واپسی آ رہے نیں میری طرف۔ تیزی نال ٹور، تیزی نال۔ چل لئی فلان لئی۔ اینوں شوق ہے مچھی کھاون دا۔ ٹور، ٹور، ٹور کے، ٹور جلدی لا۔ ایان بھائی، سوٹی چائی ہم نا اگوں سارے۔ اگوں تھلے لائی آ۔ تھلے رگڑ کرا۔ نہیں آ، جلدی آ، جلدی آ۔ اچھا۔ ایتھے کوئی نہیں۔ فیضان آ جا، چھوٹے پانی چ لائی اے مچھی۔ ہاں، کوئی لگی کوئی نہ؟ اچھا۔ اگا نال لایا آؤ، اگا سرے تے لے آندی کرو۔ اگا کھمبی نال لایا، ایدی چھاں تے اس۔ اگا لائی ہے چھاں تے۔ منڈ کے لا، منڈ کے۔ محمد ایان تے محمد فیضان نوں مچھی پھدن دا ول سکھاندا پیا ڈنگلے نال۔ وی سوٹیاں رگڑ کے رکھنیاں چاہیدیاں ہن۔ دریا دے اک کھمب دے نال نال کنارے دے اے تسی ویہندے پئے نے کانیاں دے بوٹے تے جھاڑیاں ٹاہلی دیاں۔ لو جی ویرو، میں وی پانی دے وچ آ گیا۔ پانی تقریباً لک جیڈا ہے۔ تے دریائے راوی دا سیلابی ریلا جیہڑا آیا، ایں پراں نوں لائی چلو، آ جی دے بگلے تے ٹٹیہر بیٹھی۔ کچھ لوگ پیٹراں نال تے ٹریکٹراں نال سوٹے لا کے پانی آپدی فصل اتلی نوں لا رہے نے۔ تقریباً 20-22 دن ہو گئے نے، سیلابی ریلا دریا راوی چ آیا ہا۔ محمد ایان تے محمد فیضان میرے اگے اگے ڈنگلا لائی جاندے نے۔ میں انہاں دے موبائل تے وی ولاگ بنا رہیا تے آپدے موبائل تے وی۔ اودھر کدے جاندے پئے نے؟ ایں چلو یار سدھے۔ خالی۔ پتہ نہیں یار، بو آئی کیوں نہیں مچھی آ۔ نہیں، اے چاویں کی، خالی ہے اگر ٹرے چلو۔ ایں لائی چل لگا، لائی چل۔ ہن باہر بیٹھا ہاں۔ پانی تے چھوٹا چھوٹا۔ اے بناں آ جاندے نے وچ۔ اتاں اڑ کے لائی چل۔ کونی۔ خالی ہے کوئی۔ ٹھیک ہے لا۔ چل، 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 چل۔ ڈھوئی اٹھ جاندی، ٹنگاں جیہڑیاں نا، او اٹھ جاندیاں نے، چڑھ جاندیاں نے۔ ایں پراں نوں چلو، پراں نوں۔ کھڑا آ گیا۔ آ اگلے ٹوئے چل لانے آں۔ ہاں، نلے چ۔ ایں لائی چلو، کوئی آ جاسی شاید، اتھے چھوٹے چھوٹے پانی چ مڑی ہوندی۔ ہاں، جیہڑا لمے قد دا ہوسی نا، اوہدے کولوں ہتھیار اوکھا ڈنگلا لگدا ہے۔ فیضان دا قد جیہڑا ہے نا، کافی سارا لما ہے تے بڑا اوکھا ڈنگلا لائی جاندا ہے۔ اتنے تھوڑا جیہا لاون لگا، چھوٹے چھوٹے پانی تے اٹھ گیا۔ اچھا۔ چل، اسے پاسوں لائی جاؤ۔ کوئی نہیں، دوویں پاسے اکو جیہے لائی چلو، تھوڑا تھوڑا، تھوڑا تھوڑا منڈیا ہے۔ چلو آؤ اگلے ٹوئے چ۔ دریائے راوی دا سیلابی ریلا جدوں آیا ہا 31 اگست نوں، ساڈے گاؤں دے وچ پانی وڑیا ہا صبح 5 وجے۔ تے اتلیاں فصلاں ریج ہو گئیاں نیں، مونجی لگی ہوئی آہی۔ کچھ جوار دے پٹھے، کچھ کماند ہن۔ صرف خراب ہوئی ہے فصل تاں مکئی دی ہوئی ہے۔ کوئی پٹھے آہن مکئی دے یا پکاویں مکئی کسے گڈی ہوئی آہی، جس طرح میں لائی ہوئی ہن 4 کنالاں مکئی دیاں، اوہ میریاں گل گئیاں نیں۔ منڈ کے، منڈ کے لاؤ، منڈ کے۔ پانی تے سک توں اگے پانی دا نلا جیہا ہے، ایتھے آ گیا ہے۔ ایان، توں کیویں لائی جانا؟ سارا تاں گچائی جانا لکڑ، ساری سوٹی گچائی جانا۔ ایتھے منڈ کے لاؤ آسے پاسے، تے مچھی جے ہوئی تے نکلنی کائی نہیں۔ پاسے تے کھمباں نیں۔ ایان کول صحیح لگدا ہی نہیں، کھپ گیا نا۔ آ جاؤ، اتھے ساہ کڈھ لئیے، نالے ویکھ لئیے جیہڑی اوہ بوٹیاں دی ڈھاری جیہڑی نا، بوٹیاں دی ڈھاری دی ویکھ لئیے وی جیہڑی تباہی ہو گئی ہے۔ ہاں، لائی چلو اگاں، شاید کوئی لگ جاوے۔ اللہ کرسی کوئی لگ جاسے گا، لاؤ۔ حالے تک کافی سارا اٹ سنا پیا ہے کہ نا؟ کھوبا، کھوبے دے وچوں ٹپ کے تے اگے سک تے ہن میں آ گیا۔ ایتھے بڑی سڑک بنی ہوئی ہے۔ ایہہ درخت ٹاہلی دا بڑا وڈا بھائی ہوراں دی ایتھے ڈھاری تے ہا۔ ایتھے ٹوکا لگو ہویا نے تے نال آئے چھپر آنے آپ دے سون دا۔ ابو جی، اک میں تینوں گانا سناواں؟ 1 منٹ کھو جا یار۔ ایہہ اٹ تسی ویہندے پئے نے، اٹ دیاں کھریپڑیاں جیہڑیاں نا، ایہہ ایان ہوراں کچھ توڑ توڑ کے سٹیاں نیں۔ ایہہ ویکھو نا، ایہہ بڑا اٹ سٹ گیا ہے دریا دا پانی جیہڑا ہے نا۔ کندھاں جیہڑیاں نا بھائی ہوراں دے، جیویں ڈھاریاں بنیاں ہوئیاں ہن، اوویں دی اوویں بہہ گئیاں نیں۔ جیہڑی ڈھاری دے اُتے چھت گھتی ہوئی نے کانیاں دیاں، اوہ وچ لمبیاں پئیاں نیں، ایہہ تسی ویکھ رہے نے۔ ایہہ بیر دا درخت اے، ایہہ بورے نال بھریا کھڑا ہے۔ تے ایہہ ریجر پئی اے، جیہڑی نال مکئی دیاں کھالیاں کڈھدے نیں، وچے ہی پئی رہی اے پانی دے۔ جیہڑی چیز وچے پئی رہی اے، اوہ ادھی تائیں مٹی دے وچ پوری پئی اے۔ کچیاں کندھاں، کچیاں دیواراں ہن بھائی ہوراں دیاں، ڈھاری دیاں۔ ایتھے دریا راوی دے بالکل پیٹ دے وچ انہاں ایتھے ڈھاری بنائی ہوئی ہے تے وسنیک آن، آپ دا مال وی ایتھے۔ تے ایہہ پچھے تسی ویکھ رہے نے پٹھے وی جیہڑے سک گئے نے سارے، جوار دے پٹھے۔ جیہڑی چھوٹی چھوٹی واہی آہی اوہ گل سڑ گئی ہے تے جیہڑی جوار وڈی آہی، نسری ہوئی آہی، اوہ تسی ویکھ رہے نے سک تے بالن ہوئی کھڑی۔ ایہہ دریا راوی دے جتھے دریا واہندا، اوتھے ایہہ سڑک جاندی ہے، سڑک دا نام و نشان ہی کوئی نہیں۔ ایدوں ہی پانی آیا ہا تے ایسے ڈبے نوں آ وڑیا ہا، جیہڑا ساڈے پنڈ دے نال نال 1988 دے وچ ایتھے دریا واہندا رہیا تے ایتھے پانی حالی تک کھڑا ہے۔ تے جیویں جیویں پانی ہٹیا ہے، سک گیا ہے، بھائی ہوری اپنی مدد آپ دے تحت سنی مٹی نال، کہیاں نال، ایہہ تسی ویہندے پئے نے، کچیاں دیواراں دوبارہ بنانیاں شروع کر دتیاں نے۔ ایہہ تسی ایہہ ویکھ رہے نے ڈھاری دی کدھاں دا ایرا جیہڑا ہے نا، تقریباً 3-3 فٹ دا بنا لیا بھائی ہوراں۔ بھائی ہوری مال لے کے مسیں مسیں نکلے آن، کچھ سامان انہاں دا کچھ چھوٹا موٹا ایتھے ہی رہ گیا ہے۔ ڈھاریاں دے دوبارہ نقشے بنانے شروع کر دتے نے، چھوٹے چھوٹے کمرے بنانے شروع کر دتے نے۔ ایہہ چار دیواری والی کھڑی تے ایہہ دروازہ رکھیا کھڑا ہے۔ ایہہ سردیاں دے وچ ایتھے ڈھاری دے بوہے اگے سمن گے۔ ایہہ اکھرانی ایتھے ہی پئی رہ گئی ہے، اٹ نال وچ بھری پئی ہے، تھلے کلے نال بدھی ہوئی نے۔ کلا جیہڑا نا دسدا ہی نہیں پیا، نہیں تے لڑھ جاوے ہے۔ اگے تسی ویکھ رہے نے، جیویں ہی دیواراں ڈگیاں نے، اوویں ہی چھپر بہہ گئے نے۔ جیہڑیاں چھتاں اتے پئیاں ہوئیاں ہن ڈھاریاں دے اتے، اوویں ہی چھپر تھلے بیٹھے نے، لکڑاں جیہڑیاں تھلے رہ گئیاں ہن۔ تے اگے بھائی ہوری 4 فٹ دی دیوار تقریباً بنا لئی نے ڈھاری دی۔ ککھ کانے وچوں چھک کے ایہہ رکھے نے کچھ۔ نلکا انہاں دا او کھڑا ہے۔ اس نلکے دے کول اک ککر ہوندا ہا، اوہ سکا ہویا ککر ہا، لڑھ گیا۔ تے پچھے تسی ایہہ ویکھ رہے نے، نالاں پئیاں نے لوہے دیاں، بور دیاں، پروں کانیاں دے بوٹے۔ بالکل دریا راوی دے پیٹ دے وچ تقریباً 4 کنالاں دے وچ انہاں آپدے مال دی ڈھاری بنائی ہوئی ہے تے ڈھاری ساری ملیا میٹ ہو گئی ہے۔ سیلابی ریلے نال، فلڈ آون نال کوئی شے وچاریاں دی کوئی نہیں بچی، ہر چیز بہہ گئی۔ صرف پتھراں دیاں جیہڑیاں اکھرانیاں بنائی ہوئیاں نے مال دے چارہ پاون واسطے، اوہ پتھر پئے نے۔ تے باقی دی ہر چیز تباہ ہو گئی ہے۔ تے ہن دوبارہ وچارے لگے ہوئے نے اپنی محنت نال دیواراں نوں کھڑیاں کرن واسطے۔ تے سکن گیاں، اتوں بھوں نال لمبن گے، فیر چھپر پاون گے کانے وڈھ کے۔ تے ہر بندہ بڑے وکھت تے ویل نوں پے گیا۔ سیلابی ریلا آیا، فلڈ آیا تے اوہدے نال دریا راوی دے پیٹ وچ کافی لوکاں دا نقصان ہویا ہے۔ ڈھیر ساریاں فصلاں سک گئیاں ہن، تباہ ہو گئیاں ہن۔ لوکاں نے اپنا مال مویشی لے کے تے نقل مکانی جلدی نال کیتی نے۔ ایہہ تہانوں اسی بالکل دریا راوی دے پیٹ the area تہانوں وکھا رہے ہاں۔ ایتھوں مغرب والی سائیڈ تے دریا راوی پل قطب شاہانہ 5 کلومیٹر ہے۔ تے اسی اپنے ضلع ساہیوال دا ثقافت دا ولاگ وکھا رہے ہاں، جو ساڈے پنڈاں، گاؤں، دیہاتاں دے وچ جس طرح لوک زندگی بسر کردے نے تے انہاں نال زندگی دے وچ کس طرح دے مشکلات آؤندیاں نے۔ ایان اک کھریپڑی پٹی کھڑا ہے اٹ دی۔ ہاں جی۔ ایہہ ویکھ۔ اٹ تے تھلے ریت تے تھلے آہلی۔ آہلی۔ ہاں جی، آہلی دے اُتے بیٹھا ہے۔ نہ کر، بڑی وزنی ہوئے۔ اٹ بڑا وزنی ہوندا۔ نہیں چمنی۔ نہیں چمدی بھائی۔ کافی سارا ایتھے اٹ وی، انہاں دی ڈھاری تے وی کافی سارا اٹ پیا ہے۔ ایتھے کافی سارے راوی بریڈ دیاں مجھاں، گاواں، ڈھور بدھے ہوئے نیں۔ ایہہ اکھرانی تہانوں اسی وکھا رہے آں جتھے پٹھے پاندے آ۔ ایان، نلکے چ پانی کوئی نہیں ہونا۔ نہیں۔ ہاں، خراب اے۔ خراب اے نلکا۔ مڑ جدوں اوہناں ایتھے آ کے آپدی وسوں بنائی، اس ویلے نلکا وی چالو ہوسی۔ اسی تہانوں وکھا رہے آں اک ڈھاری جیہڑی اے نا دریائے راوی دے وچ، لوکاں آپدے مال ڈنگر ایتھے رکھے ہوئے ہن تے ہر چیز ملیا میٹ ہو گئی اے فلڈ آون نال۔ جی، فلڈ آون نال ساڈے دریا راوی دے وسنیکاں دا بڑا نقصان ہویا اے۔ لہندے پنجاب دی ثقافت دا اک حصہ اے جیہڑا تہاڈے نال شیئر کیتا اے، تہاڈے تک پہنچایا اے۔ تے اسے طرح لہندے پنجاب دی ثقافت اسی تہانوں وکھاندے رہواں گے۔ ساڈا یوٹیوب چینل فیضان ولیج ولاگ 555 نوں سبسکرائب کر لو جنہاں نے نہیں کیتا، تاکہ ہر آون والی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ تے کرنا اج دا ولاگ ایتھے ہی ختم۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اے، سانوں دعاواں یاد رکھنا اے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔